الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إلا تنصروه فقد نصره الله. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کے صاحب اور عزیز ساتھیوں، سالانہ عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات اللہ دی توفیق نال بڑے ذوق اور بڑی محبت دے نال دور دراز دا سفر طے کر کے اس جگہ تشریف فرما ہو، رب العالمین دے حضور درد دل نہ دعا فرمانا اللہ ساڈی سب دی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے. مولانا فاروق اعظم مرکزی جمعیت اہل حدیث دے علماء کرام نوجوان جس ذوق جس محبت دے نال اس پروگرام دا اہتمام کیتا ہے، اللہ شرف قبولیت عطا فرمائے. میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے تمام انساناں چوں انبیاء علیہم السلام دی جماعت نو افضل و اعلیٰ بنایا. تمام انبیاء چوں آمنہ دے لال علیہ السلام نو افضل اور بہتر بنایا. پیارے پیغمبر علیہ السلام دے بعد اور تمام انبیاء دے بعد پیارے پیغمبر علیہ السلام دے جانثارانو، آپ دے حبدارانو، پیغمبر دے پیروکارانو اللہ ذوالجلال نے افضل و اعلیٰ بنایا. پیارے پیغمبر علیہ السلام آپ دی عظمت، آپ دی رفعت، آپ دا وقار، آپ دا کردار، آپ دی جلوت، آپ دی خلوت، آپ دا اخلاق، میری جماعت دے بزرگ علماء کرام، میری جماعت دے اکابرین الحمدللہ تواڈے گوش گزار فرما چکے نے اور فرما رہے نے. میں بڑے اختصار دے نال اس محبوب پیغمبر علیہ السلام آپ دے پہلو نال پہلو ملا کے سون والے پیارے پیغمبر علیہ السلام قدم قدم حضور علیہ السلام نال زندگی گزارنے والے پیارے پیغمبر علیہ السلام آپ دے حبدار اور آپ دے وفادار اور جانثار دا تذکرہ کراں کہ جدا تذکرہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر فرمایا. اور میرا دعویٰ الحمدللہ کہ اللہ ذوالجلال نے
آمنہ دے لال علیہ السلام نو نبی بلکہ خاتم النبیین بنایا. گجرا والے والو نبوت دے بعد میرا دعوی مسلک اہل حدیث ہے. نبوت دے بعد نمبر صداقت دا اللہ ذوالجلال دا قرآن پڑھیے. نبوت دے بعد نمبر صداقت دا پیارے پیغمبر علیہ السلام آپ دی زبان نبوت تو سنیے. نبوت دے بعد نمبر صداقت دا جناب جبریل تو پوچھئے. نمبر صداقت دا. اور آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کریے. اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ. اجے جاگ دی ہو نا. میں شاہ جی کو بڑا تھوڑا ٹائم لیا ہاں ماشاءاللہ. جماعت دے عظیم مبلغ مناظر اسلام سید سبتین شاہ صاحب حافظہ اللہ تشریف فرمانے. میں انہاں دے اور تواڈے درمیان زیادہ حائل نہیں رہنا چاہتا. ایک دو باتاں کہہ کے اجازت چاہاں گا. اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ تے قرآن دی ترتیب تے ذرا غور فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ. جاگو گے تے گل بنے گی. میں صرف تانوں جگانا ہے. خطاب شاہ جی نے فرمانا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ. ویسے 12 بجے تو بعد بندے دا وس کوئی نہیں رہندا. 12 نام ہی وجن انج وس کوئی نہیں رہندا. حضرت تشریف فرمان ہے. چلو میری خیر ہے اللہ تانوں سلامت رکھے. امید لگ گئی ہے بھی چاٹا جے کٹ جاؤ گے تسی انشاءاللہ. توجہ فرمانا ذرا. اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ. ذرا ترتیب تے نظر رکھے آدھے. فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللہ ذوالجلال دے قرآن دی ترتیب پہلا نمبر نبوت دا ہے. نبوت دے بعد نمبر صداقت دا ہے. اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے والذی جاء بالصدق. قرآن تیری عظمت تو صدقے جاواں. والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. قرآن دی ترتیب نبوت دے بعد صداقت دا نمبر. میں آمنہ دے لال علیہ السلام دی بات کراں بلکہ پیغمبر علیہ السلام تو پہلا میں ایک اور بات تو اڈی نظر پیش کرنا چاہنا وا. حضرت علامہ امیر محترم حافظہ اللہ اپنے خطاب دے اندر فرما رہے سن اور ذکر کر رہے سن جناب ابو سفیان دا. انج میدان احد دے اندر میرے آقا علیہ السلام آپ دے 70 صحابہ زخمی بھی نے. پیارے پیغمبر علیہ السلام دے جانثار جام شہادت بھی نوش فرما چکے ہیں اور خود میرے پاک پیغمبر علیہ السلام آمنہ دے لال علیہ السلام دے دندان مبارک شہید ہو چکے ہیں. لوہے دے
موت دیاں کڑیاں میرے پاک پیغمبر دیاں کن پٹیاں دے اندر کھب چکیاں نے، سر پاک زخمی ہے، آپ دے دندان مبارک شہید ہو چکے نے، آپ نو حفاظت نقطہ نظر دے نال الگ ایک جگہ تے ٹھہرایا ہویا۔ ابو سفیان جے کفر دی حالت دے اندر انج میدان احد دے اندر آیا، آواز دے کے کہہ رہا افیکم محمد، اور مینوں دسو تواڈے چ محمد زندہ ہے وے کہ نہیں؟ میرے آقا علیہ السلام فرماندے نے خاموش رہنا، جواب نہیں دینا۔ اے کہہ رہا افیکم ابو بکر، کیا تواڈے چ ابو بکر ہے وے؟ او گجراں والیو، ابو سفیان اجے مسلمان نہیں، کفر دی حالت وچ۔ ابو سفیان بھی جاندا پہلا نمبر نبی دا تے دوجا بولو دوجا، پہلا نبوت دا نمبر، دوسرا صداقت دا نمبر۔ میں پیارے پیغمبر علیہ السلام دے ذات گرامی نو دیکھا، آقا علیہ السلام ہے جو احد تے تشریف فرمانے، حضور دے نال صدیق و فاروق بھی نے، پیارے عثمان بھی نے۔ پہاڑ دے اندر زلزلہ پیدا ہویا، لرزہ پیدا ہویا، اور پہاڑ ویسے نہیں ہلے، میرا تے ایمان ہے اور میں اپنی عقیدت و محبت دا اگر اظہار کراں، اور پہاڑ خوشی نال جھوم اٹھیا ہوئے گا کہ میری قسمت کے میرے تے آمینہ دے درے یتیم تشریف فرما، صدیق و فاروق تشریف فرما۔ پہاڑ ذرا ہلیا، کائنات دے امام علیہ السلام فرماندے نے اسبت احد، رک جا احد، ٹھہر جا، فَإِنَّمَا عَلَيْكَ نبی و صدیق و شہیدان۔ احد رک جا، تیرے تے ایک صدیق، سبحان اللہ، پہلا نمبر نبوت دا ہے۔ احد رک جا، تیرے تے ایک نبی موجود ہے، دوجا صدیق موجود ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ دے نزدیک وے پہلا نمبر نبوت دا، دوجا صداقت دا۔ پتہ یہ لگا کہ قرآن پاک دے اندر پہلا نمبر نبوت دا، دوجا صداقت دا۔ ابو سفیان اجے کفر دی حالت دے اندر ہے، او دے نزدیک بھی پہلا نمبر نبوت دا، دوسرا صداقت دا۔ آمینہ دے لال علیہ السلام تو پوچھئے، آمینہ دے لال نے جیڑی ترتیب رکھی ہے، پہلا نمبر نبوت دا، دوسرا نمبر صداقت دا۔ اور کیسی صداقت میرے صدیق نو اللہ ذوالجلال نے عطا فرمائی۔ جبریل کو لو پوچھئے، تے جبریل بھی کہہ رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام، آپ فرماندے نے جبریل مکیوں بیت المقدس آنا، گل اے بھی بڑی وڈی ہے، پر بیت المقدس تو پہلے آسمان تے جانا، دوسرے تیسرے پنجویں چوتھے ستویں آسمان تے جانا، سدرۃ المنتہا تک جانا، گل بڑی وڈی ہے۔ اے جبریل بہت بڑی بات ہے، تے گل سن ہے، ایک گل مننے گا کون؟ جبریل نے بھی آکھیا سی سونے اور کوئی مننے نہ مننے، ابو بکر تے مننے گا، اور کوئی مننے نہ مننے، ابو بکر تے مننے گا۔ پتہ لگا نبوت دے بعد نمبر صداقت دائر، اور ایسے واسطے مسلک اہل حدیث دی دعوت پیغام ہے، بعد نبیاں دے کل جہان وچوں، بعد نبیاں دے کل جہان وچوں، تے اچھی ذات جناب صدیق دیئے۔ بعد نبیاں دے کل جہان وچوں، اچھی ذات جناب صدیق دیئے۔ جسم پاک، روح پاک تے پاک
پاک سینہ، جسم پاک روح پاک تے پاک سینہ، اچھی ذات جناب صدیق دیے، تاریخ اسلام دے ایک ایک حرف اندر، تاریخ اسلام دے ایک ایک حرف اندر، مدح خان جناب صدیق دیے، مدح خان جناب صدیق دیے، ربانی چمک دے شان اسلام اندر، آن بان جناب صدیق دیے، شان صدیق اکبر، شان صحابہ، مسلک حق، مسلک اہل حدیث۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بعد، نبوت دے بعد صداقت دا نمبر ہے، اور کون جناب صدیق اکبر نے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بعد تاریخ اسلام نو سہارا دین والے۔ اور دوستو اگر میں تاریخ اسلام وچوں جناب صدیق دا کردار نکال دیواں، تاریخ اسلام وچوں صدیق دا نام نکال دیاں، تے تاریخ اسلام دی ابتدا نہیں ہوندی، تاریخ اسلام دا آغاز نہیں ہوندا۔ اور کون جناب ابو بکر صدیق نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دنیا تو تشریف لے جان دے بعد جنہاں نے اسلام دی تاریخ نو سہارا دیتا، ایڈے مشکل حالات دے اندر کائنات دے امام جدو دنیا تو تشریف لے جا چکے نے، کائنات دے امام دے منبر دے جناب ابو بکر صدیق تشریف لے آئے، سبحان اللہ، حضور علیہ السلام دے منبر تے صدیق کھڑے نے اور خطبہ ارشاد فرما رہے نے، فرماندے نے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اس مشکل موقع تے میرے صدیق نے تاریخ اسلام نو سہارا دیتا، اور دوستو اسے واسطے الحمدللہ آج اہل حدیث دا بچہ بچہ صرف پیارے صدیق دی عظمت دا نہیں، پیغمبر علیہ السلام دے 1,40,000 یا 44,000 صحابہ دی عزت و عظمت دا دفاع کرنے ہاں، اور اللہ دے فضل و رحمت دے نام اہل حدیث دا اے ترہ امتیاز ہے، اسی گالیاں دا جواب گالیاں نال دین والے نہیں، تبرہ بازی دا جواب تبرہ بازی نال دین والے نہیں، لان تان دا جواب لان تان نال دین والے نہیں۔ اہل حدیث او عظیم جماعت ہے اور لوگاں دے سامنے اپنا کردار پیش کر دینے، لوگ گالیاں کٹ دینے، اے قرآن دیاں آیاتاں پیش کر دینے۔ اسی اس ملک دے اندر لڑائی دے قائل نہیں، جھگڑے دے قائل نہیں، فتنے دے قائل نہیں، فساد دے قائل نہیں، اسی اس ملک دے اندر امن دے دائی ہاں، اور اس ملک دے اندر امن آئے گا
آمنہ دے لال دی سنت نال آئے گا تے رب دے قرآن نال آئے قرآن نال آئے تو بغیر بولو امن ہو سکتا امن نہیں ہو سکتا رسیم اللہ دے فضل و رحمت دے نال آج کوئی سستی شہرت حاصل کرنے واسطے اہل حدیث نو ختم نبوت دی آڑ لا کے اہل حدیث دے خلاف اہل حدیث دے اسلاف دے خلاف زبان درازی کرے تورہ بازی کرے انہاں نو حق حاصل کیے جنہ دا تحریک ختم نبوت حصہ نہیں تسی سن چکے ہو الحمدللہ کہ اہل حدیث او جماعت کہ جنہ دے اکابرین نے حضرت بٹالوی نے حضرت شیخ الاسلام نے حضرت غزنوی نے حضرت روپڑی نے حضرت علامہ شہید نے حضرت یزدانی شہید نے اپنا سب کچھ لٹانا اپنا سب کچھ قربان کرنا او تے برداشت کر لیا ہے نہ پیغمبر دی عظمت تے آنچ آن دیتی ہے نہ صحابہ دی شان وچ گستاخی برداشت کیتی ہے اور نہ میرے پاک پیغمبر دی ختم نبوت تے سودا بازی کیتی بھی نہیں تے بولو کرانگے بھی اللہ دے فضل و رحمت دے نال اہل حدیث اے عزم رکھ دینے اہل حدیث اے سوچ رکھ دینے پیغمبر دی ختم نبوت واسطے نبی دے صحابہ دی عظمت واسطے اللہ دے قرآن دی حفاظت واسطے اہل حدیث دا بچہ اپنا سب کچھ لٹان واسطے تیار ہے اور انشاءاللہ تے کہہ دیو پاہمیں رات دے 2 بار چلے نے انشاءاللہ تے کہہ دیو انشاءاللہ الرحمن اہل حدیث کتاب و سنت واسطے صرف اور صرف کتاب و سنت واسطے اور پیغمبر علیہ السلام دے غلام تے جان نثاراں واسطے اپنا سب کچھ لوٹانا اپنے واسطے باعث صد افتخار سمجھدا اور جب تک زندہ رہے گا کتاب و سنت دا پرچم لہراندا رہے گا اور توحید و سنت دا پیغام کریا بستی بستی نگر نگر پہنچاندا رہے گا اللہ کو دعا ہے اللہ سانو سارے نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک